ਸਾਲ ਛਿਵਾਇਆ ਗਰਾਇਆ ਲਿਆ ਇਹ ਰੋੜੇ ਗਰੀਬ
رمضان خانو وانا آیا سجنا بادلیا دکھا گئی نیا دوار کا تو جبنیا لکی اردائی پیڑی آیا میں تینو جید سمجھے دی ہویا ڈاکٹار خانو وانا جولی مانی کے بھلایا او میرے پانا دے پیڑی آیا لگے سمی ڈول کھڑا لائے وفا Oh, my God.
ਕਸਾਇ ਧੁਨਾਂ ਦੇ ਨੂੰ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਵੇਲਾ
کدی کسے نو نہیں لبدا باویں کوئی پھر کے ویکھ آئی چڑھے تے لاندے نو دیڑے سجانا چاچا سنے تو جاٹ نہ وسدی آنی ہائے توڑ کے وگے ویندے اوئے نی آئی توڑ اج بچوار دے سنگے نو اے یار کھلو آنا کدی لوگ سجن دے ویدان دے ہوندے God.
ولكنك تجد انك تجد انك تجد انك تجد
دے بطر کوٹی دتی ویچ وران دے کاری گرا جیل چالائی نی آپ یہ ڈائیو نا کوٹیاں دی اے چاچا اے اسلیم اے مینو سائل گرا وے کدی بندے ملین چور چوپات چار چار کے نظری مارا دیل میرے لگات کے واغ گئے کات آکھا کے اڑے کلے دو تے تھڑینا اے کدی مینو بندی اے بیل پندی آئی اے بار لاک چماری آئی چھا آپ اے این دوات نائی اٹی بچائیا تیرے ملیا بوجو آنیا چوچکانے دے پوری ہو گئے این لکھا پئیان دے اے گاٹے ویمنو گاڑ کے دے سولاریا دس بھی سونے کو بھی دیا کدے اکنی کار کے واغ گئے مران دے گئے مار دے جھوڑے دی خالی ودا ٹوریا بوت نیوانا اے جوے مٹی نکیل وائن دی چاچری لائے دے اے تو گودے ٹوڑی اے دیا اگے کدی ودی اے بسدنا دے اے بائی آئے اے گائے لگی تگا اے لنی کھولی اے دیا چار چار کے نظری مارا کنا نایا لئی خبار بھی چھوڑ دے دی اے ڈیگی اوئی کھانو واری اے منجی ملی اے آئے پٹی کوئی ملنے کئی سار گے پھوڑی اے دیا اے چار چار کے ٹانگو دیوا کلمی اپتی آری کوئی نہ ونے کئی سار گے پھوڑ دے دی اے ڈیگی اوئی منجی مال کے بائی گئی اوئی دیا اے چل چلی اے میں کلمی شوری اے دیا اے منو ذری کو دینا اے بو اے رو بیٹھی اے